السلام علیکم دوستو، تسی دیکھدے پئے یوٹیوب چینل طلحہ ساجد ولاگر تے میں واں طلحہ ساجد۔ سجنو تے بیلیو، اج دے ولاگ تہاڈا خوش آمدید کردے آں۔ تے چڑھدے پنجاب والیاں نوں، لہندے پنجاب والیاں نوں ساڈی طرفوں، ساڈے بزرگاں دی طرفوں سلام۔ تے اج دے ولاگ دوستاں نوں اپنے پنڈ دی سیر کرواواں گا۔ بیسیکلی ساڈا پنڈ تحصیل چشتیاں، چک 40 فتح دا اک اضافی بستی اے جتھے ساڈی رہائش آ۔ تہانوں اوہدی سیر کرواواں گے۔ ویڈیو بہت اچھی بننے والی آ۔ چینل نوں سبسکرائب کر دیو، ویڈیو نوں شیئر کر دیو۔ چلدے آں فیر پنڈ دی سیر ول۔ ہن اپنے پنڈ ول داخل ہو رہیا میں تے ماشاءاللہ پکی سڑک جاندی آ چک نوں۔ تے ساڈے پنڈ چ زیادہ تر مزدور لوک آ، ایہہ جیہڑے تگڑے بندے نہیں رہندے گے۔ تے تہانوں اج سیر کراواں گے۔ السلام علیکم۔ او جی، صبح صبح ریڑھیاں لنگھ رہیاں، پٹھے لین جا رہیا کوئی، ہر بندہ اپنی مزدوری نوں، اپنے کم ول نوں جا رہیا وا۔ تے نال ہی نہر آ ساڈے تے نال سڑک جا رہی اے۔ ایہہ سامنے بوہڑ دا درخت دیکھ رہے ہو جی دوستو، ایہہ ساڈا ڈیرا وا ماشاءاللہ۔ ایتھے جانور وی بنھے آ ساڈے ماشاءاللہ۔ اگر پہلی ویڈیو چ تہانوں میں وزٹ کرا چکیا واں ماشاءاللہ۔ نال ہی نہر آ ساڈے، ٹھیک آ۔ لو جی، ایہہ اپنا ڈیرا وا۔ ڈیرا تاں اگے ویڈیو چ تسی دیکھ چکے ہو۔ تے ماشاءاللہ ٹریکٹر ٹرالی کھڑا وا تے کپاہ دی چنائی ہو رہی آ تے ہن چونیاں لے کے جانیاں وا تے ہن کڈھدے آں باہر 5-7 منٹ تیکر۔ دوستو، ساڈے پنڈ دے زیادہ تر لوک جیہڑے آ نا، اوہ محنت کش لوک آ، ایڈے تگڑے نہیں ہیگے۔ لو جی دوستو، ہن میں جا رہیا واں اپنے پنڈ دے مین چوک، جیہنوں مسجد والا چوک کہندے آ۔ لو جی، آہ مسجد والا چوک آ گیا، نکر مسجد دی آ۔ تے دیکھ لو، ایتھے پھیری والے، کپڑے والے، ٹھیک آ۔ ایدھر چونی دی ٹرالی تیار ہو رہی آ۔ لو جی دوستو، دیکھو، بالکل سادہ ہی کم آ، بس کچھ کچے آ مکان، کچھ کچے آ، تے نارمل ہی کم آ۔ کوئی ایڈے تگڑے تے امیر لوک نہیں رہندے گے۔ ساڈے پنڈ چ تقریباً بجلی 2002 دے وچ آ گئی سیگی، ٹھیک آ۔ تے ہن آہستہ آہستہ اگانہہ توں اگانہہ ایکسپینڈ ہو رہی آ۔ دوستو، آہ ریڈ تے وائٹ عمارت دیکھ رہے آ، ایہہ ساڈے چک دا پرائمری سکول آ لڑکیاں دا، ٹھیک آ۔ بہت اچھی سہولت آ ساڈے پنڈ واسطے۔ کہ تقریباً 10 توں 15 مربعے رقبہ بن جاندا وا، ٹھیک آ۔ تے ہر طرف ٹبے ہی ٹبے آ، دور دور مکان آ۔ اک مکان تقریباً کوئی کلے کلے دے فاصلے تے مکان ہیگے آ۔ تے ایدھر ہجے بجلی تے نہیں آئی، کیونکہ ایہہ علاقہ کافی دور رقبہ آ جاندا۔ دیکھ لو، چھوٹے چھوٹے مکان دیکھ رہے ہووگے میرے کیمرے چ تسی، کافی کافی دوری تے بیٹھے آ۔ تے لیکن واٹر سپلائی دی سہولت موجود آ، پانی دی سہولت موجود۔ ایہہ پنڈ دا کہندے ہوندے نا باؤنڈری وال آ جداں، ایہہ ساڈی باؤنڈری وال آ۔ ہر طرف دیکھو اجاڑ ہی اجاڑ آ۔ تے رستہ وی مطلب نا ایڈا نہیں گا کہ بندہ آسانی نال لنگھ سکے۔ بڑی مشکل نال بائیک چلاؤنی پیندی آ، دھدڑ وی کافی آ۔ دیکھو، اک صبح the time. زیادہ تر ساڈے پنڈ دے لوک مال کافی رکھدے آ، گائیاں گوئیاں کافی رکھدے آ۔ السلام علیکم۔ ایہہ بندہ ہن اپنے مکاناں دے کول رہائش آ ایہدی تے کافی دور آ، ویکھو، ددھ چون واسطے۔ ایہناں دا سامنے مال نظر آ رہیا۔ زیادہ تر ساڈی وستی جیہڑے لوک آ، اوہ ایڈے تگڑے نہیں گے، تہانوں اگے وی دس رہیا میں۔ تے کیونکہ پورے جیہے لوک آ تے زیادہ مال مویشی رکھیا ایہناں نے، دیکھ لو، جانور رکھے آ۔ تے ایتھوں فیر دوسرے پنڈاں والے ددھ لے۔ پنڈ دیاں گلیاں برابر تے نہیں ہوندیاں جداں کہ شہراں دیاں ہوندیاں وا، کتے اچی تے کتے نیویں گلی، ٹھیک آ۔ تے ایہہ حالات ہوندے آ۔ دیکھو، کچے گھر آ۔ 11:15 ہو گئے آ تے نیانیاں نوں چھٹی ہو گئی ہونی آ تے چلے آں بچیاں نوں لین تے فیر انشاءاللہ جمعے توں بعد باقی ولاگ شروع۔ دوستو، چھٹی ہو گئی اے بچیاں نوں تے جوان ساڈے وی آ گئے آ۔ چلدے آں واپسی، فیر جا کے ملدے۔ لو جی دوستو، جمعے the time ہو گیا وا، ہن جمعہ پڑھن چلے آں تے جمعہ پڑھ کے ملدے آں۔ تاں لو جی دوستو، مسجد آ گئے آں۔ سنتاں the time ہو گیا وا، سنتاں پڑھدے آں۔ جگہ وی فل ہوئی ایتھے۔ لو جی دوستو، چونک چ آ گئے آں تے باقی ہن چونک دے وچ دیکھ لو، بکریاں بکریاں چر چر کے واپسی آ رہیاں ہن تے سامنے گائیاں وی چر کے آ رہیاں۔ کجھ ساڈے پنڈ دے زیادہ تر لوک مال رکھیا وا، گائیاں گوئیاں، بکریاں بکریاں چراؤندے آ۔ تے ہن شام the time ہو رہیا وا، عصر the time, عصر ہو گئی آ، گائیاں چر چر کے آ گئیاں۔ ایہہ آئے آ، ویکھو ماشاءاللہ، بور بیری کڈھ رہی نواں۔ تے باقی ایتھے گپ شپ وی ہو رہی ہونی اے۔ بیٹھے آ، ادھے بندے نماز پڑھن گئے۔ السلام علیکم بابا، کی حال اے بابا؟ سلام جی۔ ٹھیک آ، طبیعتاں تے ٹھیک آ؟ کیہناں ہو رہیاں گلاں؟ بس ویڈیو بنا رہے آں۔ امید کردا دوستاں نوں اج دا ولاگ بہت اچھا لگا ہوئے گا۔ چینل نوں سبسکرائب کر دیو، ویڈیو نوں شیئر کر دیو، لائک کر دیو۔ تے کیہڑے کیہڑے پنڈ توں، کمنٹ باکس ضرور دسو، تہاڈے پنڈ دے کی طریقہ کار آ، کداں دا پنڈ آ، دسو ضرور کمنٹ باکس چ۔ ماشاءاللہ بکریاں چر کے آ رہیاں، ویکھو شام the time ہو گیا وا تے گائیاں والے وی آ رہے گائیاں چرا کے۔ ماشاءاللہ غروب ہو رہیا وا، دیکھ سکدے ہو لالکی آسمان تے۔